کھویندا تھوڑا ہی تے کم ڈھیر گھن دیں تیرا اٹھ شکایت لینا پے سمجھے پیغمبر صلی اللہ علیہ وسلم نال جانور لیندے ودن سیدنا موسیٰ علیہ السلام دا معجزہ لکڑ ماری نے اللہ دے حکم نال فضرب بعصاک الحجر پتھر دے وچوں فن فجرت من حسنتا عشرت عینا 12 چشمے پانی دے پتھریں دے وچوں چشمے پانی دے نکلن وڈا معجزہ ہے لیکن یاد رکھا ہے پتھریں دے وچوں چشمے نکلن قانون قدرت چ ہے پیا ہنے پتھریں جہا کہ نا چشمہ ویسے پتھریں دے وچ چشمے ہوندے تے ہیں جتھاں سیدنا موسیٰ علیہ السلام نے لاٹھی ماریے چشمے 12 نکتے ہیں منکرین حدیث ہندو تے بھی اعتراض کرندن کہنا اتے مٹی لگی پئی ہی حضرت موسیٰ لکڑ نال ہٹائی جو ہے چشمے نکتے ہیں کیوں کہ این واسطے پتھریں دے وچوں چشمے تو نکل دے رہنن منکرین جھوٹ بولیندن ایک نکلے اب 12 چشمے کیوں نکتن معجزہ نبی دا وڈا معجزہ ہے زور دا معجزہ ہے این دے مقابلے چادرہ آپ نے پیغمبر صلی اللہ علیہ وسلم دا معجزہ دیکھ حدیبیہ دا میدان ہے جے کو اج کل شمیسی آدھے وے حدیبیہ دے میدان دے اندر امام الانبیاء صلی اللہ علیہ وسلم تشریف فرمائن لوگوں نے شکایت کی دیئے سارے کل پانی کہنی پیون دا وضو دا جانور پلاون دا پانی کہنی آپ نے فرمایا مشکیزے چیک کرو کہیں دے مشکیزے دے وچوں کچھ تھوڑا ڈھیر پانی لب پوے تا چاؤ مشکیزے چیک کتنے نچوڑ کے ایک چھوٹا جہاں برتن بھر کے این امام الانبیاء نے ایمیں انگلی وچ رکھن فن فجارت ہنے انگلی دے درمیان چوں پانی جاری تھی گئے انگلی دے وچوں فوارے پانی دے جاری تھی گئے پتھر دے وچوں چشمے نکلنا معجزہ تھا لیکن قدرت تے فطرت دے اندر موجود ہن پتھریں جو چشمے انگلی جو بلا چشمے کڑی نکھتے اے بڑا معجزہ ہے ان کو ود کے معجزہ ہے معجزات دے بارے سارا عقیدہ تو سا نوٹ کر گی دے ہون تھوڑا جہاں اگتے آؤ کہ جیرا سارے ہوتے الزام لایا ویندے او کر ہے الزام لایا ویندے سی اے معجزات دے منکرن منکر نہیں سارا عقیدہ ہے جو معجزات دا فائل اللہ ہے معجزہ اہل علم طلباء ماشاءاللہ علماء سمجھدن فائل اللہ ہے معجزہ زہر نبی دے ہاتھ تھی نے ہاتھ نبی دے اتے زہر تھی سی معجزہ پیچھو طاقت میری اللہ دی ہو سی دلیل غالباً سورۃ رات دے اندر ہے وَمَا كَانَ لِرَسُولٍ أَن يَأْتِيَ بِآيَةٍ إِلَّا بِإِذْنِ اللَّهِ کوئی زمین تے رسول معجزہ دکھا نہیں سکدا اللہ بِإِذْنِ اللہ جب تک اللہ دی پیچھو طاقت شامل حال نہ ہوئے نبی کو اگر پہلے پتا ہوئے ہا کہ میرے ہاتھ تے ایہو کچھ معجزہ ظاہر تھیون والا ہے پہلی دفعہ حضرت موسیٰ علیہ السلام سوٹی جو سٹی ہے نانگ بنیے تے حضرت موسیٰ دھروکڑی ماری ہے میاں دا بیٹا قرآن رہتے ہیں قرآن اسیں جو حضرت موسیٰ علیہ السلام ایجری دوڑ لئیے جو حقیقی نانگ ہے ولم یعقب قرآن دے الفاظن پچھتے موڑتے نہیں سی ڈیٹا متا ملیا ودا ہوئے اللہ نے فرمایا اے میرا پیغمبر لا تخف نہ ڈر سنعیدها سیرتها الاولا تو ان کو پکڑ اساں ان کو ولا ان سوٹی بنا دے سوں کمال ایمان پیغمبریں دا ڈر ہا جو دھرکدا ویندا ہا نبی وقت دا لیکن جلے آرڈر آئے تے روک گئے اتیں فوراً پکڑ گئے سی اللہ تیرا فرمان تا سچا ہے اندے کوئی شک کر سکتے ہیں نبی کو پتہ ہا جو میرے ہاتھ یہ کوئی تھیوانا لیول ڈریا کیوں مانا کہ نبی کو آپ کوئی بعض اوقات پتہ نہیں ہوندہ میرے ہاتھ معجزہ ظاہر تھی سی گرا سنعیدها سیرتها الاولا اللہ نے حکم دیتے والا او نانگ دوبارہ لاٹھی بن گئے سوٹی بن گئے نبی دا معجزہ اللہ دے طاقت نال ہوندے بغیر اللہ دی طاقت دے ظاہر نہیں تھی دا توجہ میری طرف سیدنا جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ صحیح بخاری مسلم میں کثرت نال حدیث موجود ہے ابا شہید تے احد دے اندر عبداللہ رضی اللہ تعالیٰ سیدنا جابر رضی اللہ تعالیٰ دی زندگی دے واقعات ڈھیسا رہن ایک واقعہ کہ سیدنا جابر رضی اللہ تعالیٰ عنہ
جلے پیارے نبی علیہ السلام کو عین شہادت دے موقع تے شہادت دے بعد ماشاءاللہ فضیلت الشیخ مناظر اسلام شیخ الحدیث و تفسیر حضرت مولانا عطا اللہ آوان صاحب تشریف گھنن. میں یہ نکتہ اپنے تے جرا الزام ہوں کو دھو تے کوشش کرے نا اپنی گال کلوز کراں. سیدنا جابر آدن قرضہ ڈیونا ابا شہید تھی گئے میں باغ جرا ہے ہوں کو ادا کرنے دی کوشش کی تھی ہے. کھجے دا پھل گھن گھنو جن جن قرضہ گھننے ایمیں لامیں سامیں چا کرو لم سم چا کرو اے سائران کھجے دا پھل توہاڈا تے قرضہ برابر تھی گیا. یہودیاں کہ اساں اپنے پیسے ہائی حرام کرنن اساں نہیں دیں دے اساں اے نہیں گھندے سا کو پورا قرضہ ادا کر. سفارش کروئی اس رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو آپ دی سفارش دا نتیجہ یہودی تاں زد چاگن انہیں کہ پتہ نہیں جابر رضی اللہ تعالیٰ دے سکے یا نہ دے سکے ان پیغمبر دا دے سک دے او تاں زد چاگن انہیں کہ اساں گھن کے راسوں. رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جابر وانج پھل چون ویریٹیاں آنج کر کھجور جاں قسمہ ہو جانا ہر ویریٹی دی الگ ڈھیری بنا. سیدنا جابر رضی اللہ تعالیٰ نو ہر ویریٹی دی ڈھیری بنا کے پیغمبر صلی اللہ علیہ وسلم کو اطلاع دیتے ہیں آپ تشریف گھنین. ایک چھوٹی ڈھیری دے باہروں پیغمبر صلی اللہ علیہ وسلم نے راؤنڈ لا کے برکت دی دعا کی دی ہے. فرمایا نے سڈ قرض گھنن والے کو ہن دیون شروع کر دے. سیدنا جابر رضی اللہ تعالیٰ نے دیندا گئے تے وہ گنتے ڈھیری مکانے چ نہیں آئی. کم و بیش وہ سات مد دا حساب ہوندے جو میرے اندازے دے مطابق کم و بیش انہیں 75 من قرض بندا ہا وہ 75 من ادا تھی کہ اجاں ڈھیری مکی کہنی سارے کو دیون دے بعد حتیٰ کہ گھر. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اما بعد. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. وما کان لرسول ان یأتی بآیۃ الا بإذن اللہ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما رب زدنی علما رب زدنی علما. چھوٹے بچیں دا مسجد دے اندر آون انتہائی ضروری ہے آونا چاہیے ہے. کچھ پیو ماں سکھاتے پٹھن کچھ تسا نال ہولے ہولے کو کنٹرول کر باؤ جرے نال بیٹھن کل کو ہنے ہی مساجد آباد کرنے جرے نال ساتھی بیٹھن نال علیہ کو بال کو سمجھاویں نہیں سمجھتا تو ان کو روانہ کر چھوڑن ان کو ڈسا ڈیوین بھی کاری سے بدے جرا علی سی ان کو چاول کہنا ڈیسوں تاکہ ان کو احساس تھی وہ اپنی غلطی دا. میرے سامعین کثیر تعداد مرکز المودہ الخیریہ دے طلباء دی نظر آندی ہے. کچھ تعداد مرکز توحید دے طلباء دی بھی ہے. مانا کہ میں پیچھے طلباء والا سبق ہی ایک شروع کرے نا پیریڈ ہی پڑھا چھوڑے ہیں کوشش کرے سو جرے باقی سامعین ہیں انہیں کو کسی سمجھ آ وجے پتہ لگ دے. جو شیخ فضیلت الشیخ شیخ محمد حنیف صاحب اپنے طلباء نال مشفق ہیں تو طلباء انہیں نال محبت کریں جو ہیں پروگرام میں شرکت کیتی ہے. سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم 4 سال دی عمر دے لگ بھگ ہن. بھیرا جرا کھیر پیون والا بھیرا بال ہن نال کھیدے ودے ہن وہ بجدے این انہیں کسی کوئی جوان آئے سارے بھیرا محمد صلی اللہ علیہ وسلم جن دی عمر 4 سال ہے کو پکڑ کے تے ایویں اون دے پیٹ کو پاڑے چاہتے اندروں جنا دل کٹ کے تے پتہ نہیں کیا کرنا پے. بال چھوٹی عمر دے جی میں خائف تھی وینن. شق صدر دا واقعہ پیارے نبی کریم صلی اللہ علیہ وسلم نال ڈھیر دفعہ پیش آئے. کوئی 3 دفعہ ثابت کرنن کوئی 4 دفعہ کوئی 2 دفعہ. اے جڑا 3-4 سال دی عمر جہان تے شق صدر سینہ چاک تھے ولا وارسیں دے آنجیں تک
پیارے نبی علیہ الصلوۃ والسلام ٹھیک ٹھاک اٹھے کھڑے ہن. این دوران جبریل امین اصل چائن نال جو فرشتے ہو سن سونے دا تھال چاہی ودے ہن, جنت دے وچوں حکمت و دانائی دا بھری ودے ہن. دوجا تھال زمزم دا بھری ودے ہن. زمزم دے پانی دے نال سونے نبی دا دل کڈ کے دھوتے نے. اج سائنس بڑی ترقی کر چکی ہے. کہیں وڈے تو وڈے ڈاکٹر کو آکھو چاہ جو دل کڈ کے آنج رکھے والا دوبارہ لا دکھاوے جڑے وڈے آپریشن کرن. لیکن یہ اللہ دے طرفوں چونکہ ایک بہت بڑا انہونا کم ہا, حیران کن کم ہا, جنہ پیچھو فائل حقیقت جا اللہ ہا, ظاہر سیدنا جبریل امین کرنے پہ ہن. دل دے نال ایک لوتھڑا ہوندے گوشت دا جرا انسان دے دل کو خواہشات دیویں دے اے با گناہی کر او بئی کر. ہر انسان کو ہر گناہ تے اکسیں دے ہی وجہ نال انسان قابل شرف قابل مقام ہے. ورنہ تو فرشتے گناہ کریں دے کہنی, شان ہونے دی زیادہ کیوں کہنی, کیونکہ انہیں دے دل وچ گناہ دا مادی کہنی, شوقی کہنی. تیرے میرے دل دے اندر گناہ دا جذبہ رکھ دیتا گئے والا ان کو کچل کے گناہ دے جذبے کو مٹا کے اللہ دی فرما برداری کرنا یہ کمال ہے, ہی دی وجہ نال شان ہے. سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دل دے نال جرا او لوتھڑا ہا جن دے وچ خواہشات اٹھ جن او کڈ کے باہر سٹ چھوڑیے تے آگنے ذاک حد الشیطان, شیطان دا حصہ ہے. اور نبی علیہ الصلوۃ والسلام دے دل کو ویسے پاک دل بلا زمزم نل دھو کے تے دوجا تھال جرا حکمت تے دانائی دا بھریا ہویا ہا او پیارے نبی دے سینے دے اندر انڈیل لیتا گے, ویٹ دیتا گے, سینہ حکمت دانائی نل بھر دیتا گے. ٹانکے مار کے چلے گن. مسلم شریف دی حدیث چاندے سیدنا انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ مدنی صحابی آدن میں ڈٹھا ہا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سینے دے ہوتے ہیں اپریشن دے ٹانکیاں دے نشان سیانا تھی. پیارے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے سینے دے ہوتے ٹانکے اپریشن دے ٹانکے دے نشان میں ڈٹھے ہیں. مانا کہ اے پیارے نبی علیہ الصلوۃ والسلام دا اے شک صدر سارا پہلے ایمان ہے, احادیث تو ثابت ہے, سیرت جن کتابیں تو ثابت ہے, مشاہداتی طور تے صحابہ نے ڈٹھا بھی ہا. یہ جڑا واقعہ تھے انوکھا کم تھے, عقل دے خلاف ہے, خلاف مزاج ہے. نہ اپریشن دا ٹیکہ لگے نہ اپریشن تھیٹر گھن گھن والا دل کو چاہ کے باہر گننا ول وچوں لوتھڑا باہر کٹ سٹنا. یہ انوکھا کم ہے, حیران کون کم ہے. این جیرا وقوع پیش ہے این وقوع کو کیا نام دوں, معجزہ آکھوں یا کرامت آکھوں. معجزہ آکھوں تا معجزہ کیویں بنے, او تا اعلان نبوت دے بعد ہونے معجزہ. اجاں دا اعلان نبوت تھیا کہنی, اعلان نبوت تھیا کہنی پہلے ہی کو معجزہ آکھوں کیویں. مثلا پیارے نبی کریم صلی اللہ علیہ وسلم کو جیڑی دائیا کھیر پلاون واسطے گھن گئی ہے, ڈاچی ٹردی نہ ہی جلے معصوم پیغمبر کو چاہتے سی ڈاچی جھلیندی نہ ہی. گھر جلے پہنچن برکت اینجی پئی ہے جو چھوٹے جانور وڈے جانور پہلے کل ہون زیادہ موٹے فربا صحت مند طاقتور تھیون پہ گن. جانور دا کھیر ود گئے, گھر برکت ود گئی ہے. اے جری ڈاچی نہ ٹردی ہے بھج پئی ہے, تکھی تھی گئی ہے, این کو معجزہ آکھوں اجاں اعلان نبوت تھیا کہنی. کیا پیارے نبی علیہ الصلوۃ والسلام دے گھر ونجن دے نال جانوراں دا چنگا ہونا, صحت مند ہونا, طاقتور ہونا, پل ونجنا, کھیر زیادہ دیونا, جیرے بھی انوکھے کم اعلان نبوت تو پہلے دن کیا این کو معجزہ آکھوں کہنا. اے ارہاسات ارہاسات ہن انہونے کم انوکھے کم, خرق عادت خلاف مزاج خلاف فطرت, لیکن یہ ارہاسات
جرلے اعلان نبوت تھی گئے پیارے نبی علیہ السلام اعلان نبوت دے بعد اپنے گھر دے اندر ہن ہجرت علی رات باہروں ہر ہوں دور دا کو ملک دا فوجی کھڑا دیا فوجی اسلحے نہ لیس باہروں پارہ جاری ہے وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا باہروں پروپگنڈا کر کے سارے نبی علیہ السلام کو شہید کرنے واسطے آئے کھڑے ہیں آپ چپ کر کے ہنے دے وچوں نکلے گئے کہیں دیکھ ہی نہیں سکیا کوئی نہیں دیکھ سکیا اے انہونا کام نہیں سارے نے سامنے وچوں گزرے ایک شخصیت تے نظر نہ آوے این کو ارہاس آکسوں کہنا این کو موجزہ آکسوں اے موجزہ ہے کیونکہ اعلان نبوت تھی چکے ایک ولی ہے ولی دی کرامت ہے سارے معاشرے جرے آدنا اصل پڑھے لکھے اپنے آپ کو سرویندن دنیاوی تعلیم رکھنا لے او تک کہیں بندے کو کوئی انہونا کام تھی ویسی اے موجزہ تھے موجزہ نبی نال ہوندے اج دا اگر کوئی ولی ہووے اللہ دا ولی ہووے ان دے ہاتھ تے انہونا کام تھی ونجے تا ان کو کرامت تاک سکتے ہیں نہ ارہاس نہ موجزہ میں قرآن دے وچوں ایک مثال لینا اللہ دی ولیہ عورت ہے اللہ دی ولیہ عورت ان کو پالن والا پرورش کرن والا حضرت زکریا علیہ السلام جو آئے بند در کھولے سی تا اگوں بغیر موسم دے پھل انل کے ہاوا ایک ایڈو این ہوا من عند اللہ رستہ بند دروازہ بند موسم ہے کہنا بغیر موسم دے کیڈو این ہوا من عند اللہ این کو کیا موجزہ آکھوں یا ارہاس آکھوں جبکہ سیدہ مریم علیہ السلام نبی کہنا ہے اللہ دی ولیہ ہے ایک کرامت ظاہر تھی ہے وَحُزِّ إِلَيْكَ بِجِذْعِ النَّخْلَةِ تُسَاقِطْ عَلَيْكَ رُطَبًا جَنِيًّا کھجی دا منڈ ہلا تے تازی پنڈ ڈھان کھڑ گئی اون کھجی تو جی تو پنڈ دے چان سی کہنا ہن اے ولیہ دی کرامت تلو چشمہ پانی دا جاری تھی گئے اللہ دی ولیہ دی کرامت 309 سال دے بعد 300 سال ولا 9 سال دے بعد اللہ دے ولی انہم فتیتن آمنو بربہم نوجوان اصحاب کہف 309 سال ستے رہ گئے نیندر انہیں کو پتہ ہی کہنے لگا کتنا عرصہ ستے ہیں 309 سال دے بعد اللہ سی ولا انہیں کو اٹھا کھڑے اے ولییں دی کرامت اے موجزہ نہیں اج کہیں دا بندہ گاڑی دے ایکسیڈنٹ کو بچ ونجے اچانک ممکن نہ بچن لیکن بچ گئے آدن سی موجزانہ طور تے بچ گئے وہ اللہ دے بندے کرامت تاک سکتے ہیں موجزہ کیویں موجزہ نبی دے نال خاص ہے حیران تھی وندن میرے بھائی میرے عزیز میرے بچے کہ دجال جرن آسی دجال دے نال جنتی ہے جہنم بھی ہے ایک بندے کو اگسی مرون او تے مروے سی اگسی والوٹھی کھڑ سی ہون این کو کیا آکھوں ارہاس آکھوں موجزہ آکھوں کرامت آکھوں جبکہ بیمان دے حد تے ظاہر تھیندا پہ واقعہ انہونا واقعہ ہے حیران کن واقعہ ہے لیکن ایک بیمان دے حد تے دجال جرا آدھے میں رب ہوں نبی دا درجہ گھٹ جا اللہ دا درجہ کے میرا ہے این جرا دجال ہو سی نا ایک بندے کو مرے سی ہوں کو اٹھے سی دوجے کو نہ مار سکسی یاد رکھے بادل کو اکسی وس بارش وسن کھڑوے سی بادلیں کو اکسی این لا کے بارش نہیں وسنی بارش کا نہ وسی این کو جنت بھیج دو ہوں دی جنت دے اندر جڑی حقیقت جہنم ہے این کو جہنم میں بھیج دو جڑی حقیقت دے اندر جنت ہے ان دے اختیارات چل سن زمین کو اکسی اخرجی کنوزہ کے خزانے کڈ زمین خزانے کڈ دے سی ہون یہ دجال دے ہاتھ تے انہونے کم انوکھے کم تھیندے پن میرے طالب علم بالو کیا این کو اسا موجزہ آکھ سکتے ہیں کائنا اسا این کو ارہاس آکھ سکتے ہیں کائنا اسا این کو کرامت آکھ سکتے ہیں کائنا پر بے ایمان ہے این کو آدن استدراج این کو استدراج آدن آج بھی بعض بندے
انہیں کول انہونا کم تھی ویندے تے بندے سرو بےمان ہوندن نماز کریں پڑھی کہنے انوکھا کم کر دکھانے مسلمان شدہ حقا بکا تھیا ودے یار اے ہے تا مشرک ہے تا پتنی بے نمازی قرآن کو اندھا کہنی اینجا کم کرامت دکھائی تھی پتے ولایت دکھائی تھی کیا دکھائی تھی ہے تا بیکار آدمی پیارے بھائی پیارے عزیز اے استدراج ہے اللہ پاک کو استدرج یستدرج جو استدراج ڈھل دیتی ہے جو جل جیتی جل دیں جلے رسی چھکے سا نا ولا یوثق وثاقہ احد میں جہیں ول پکڑ کوئی نہیں پکڑ سکدا ولا يعذب عذابہ احد اللہ جہاں عذاب کوئی نہیں دے سکدا ان بطش ربک لشدید رب دی پکڑ بڑی سخت ہے تو جل جیتی جل دیں گناہ جل پیا جے تک اے بیمان دے حد تے انہونا کم نہ موجزہ ہے نہ کرامت ہے بلکہ استدراج ہے اللہ نے ہر نبی کو موجزات دیتن جتنا وڈے موجزات یا جتنا تعداد زیادہ موجزات اتنا ایمان گھن آمن والیں دی تعداد ہی زیادہ او بھی تو نبی ہا جندہ تخت ہوا چو ڈردہ ہا آج تا جہاز کو ڈر ہوندے کی تھیں انجن خراب نہ تھی ونجے اوندہ تا انجن خراب تھیں دے کوئی نہ ہا آج دی ٹیکنالوجی پشتو رہ گئی ہے او ٹیکنالوجی اگو ہے اے ہائی جیک تھی ویندن جہاز ان کو ہائی جیک تھی ویندہ ڈر رہا جرا سیدنا سلمان علیہ السلام کو چاہ کے ویندہ پہ آج دے ڈیزل پیٹرول وغیرہ ایندھن تے چلدا پہ میٹیریل تے چلدا پہ او ہوا دوتے بغیر میٹیریل بغیر پائلٹ بغیر ڈرائیور دے چلدا ویندے تخت موجزہ نہ نبی واسطے کوئی نبی لاٹھی سٹیں دے نانگ بنویں دیئے بیا نبی سوٹی مریں دے دریا دے اندر روڈ بنویں دن بھا کو اللہ گلزار بنا دیتے لیکن ساڑھے نبی کو اللہ نے جتنا موجزات دیتن کہیں بے نبی کو اللہ اتنا دیتے کہیں ہر نبی دے موجزات محدود میرے پیغمبر دے معجزات لا محدود بے شمار ہزاریں دی تعداد دے اندر معجزات اگر گہری نظر نہ دیکھو جن کو اسا احکام و مسائل دی حدیث سمجھتے ہیں ہوں دے پیغمبر دا معجزہ نظر دا کھڑا ہوں دے نبی کریم صلی اللہ علیہ وسلم باہر چل پونا رستے تے پتھر سلام پیش کرنے ہن انی لأعرف حجرا یسلم علیہ قبل ان عباس پتھر سلام کرنے ہن کتھائیں وادی دے اندر چلے ونجن ہاں تا جانور علاوان شروع کر دینے ہن پیغمبر دے نال جانور لینے ہن پیارے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے معجزات جرا نہیں منیندہ او مومن کہنی اساں اہل حدیث معجزات دے قائل ہیں جیرے لوگ سارے تے بہتان لیندن انہیں دے بہتان دا میں تھوڑی دیر بعد جواب دینا کہ او سارے تے بہتان جرا لیندن اصل حقیقت کیا ہے معجزات اللہ نے سابقہ نبیوں کو بھی دیتن سارے نبی کو بھی دیتن پر فرق ہے ایک نبی اللہ نے کوئی اینجا معجزہ دیتے وَأُبْرِهُ الْأَكْمَحَ وَالْأَبْرَثَ وَأُحْيِي الْمَوْتَى بِإِذْنِ اللَّهِ موئے ہوئے بندے کو ہاتھ پھیریں دا ہا اٹھی باندھا ہا وقت دا نبی ہا نا حضرت عیسیٰ علیہ السلام ہے موئے ہوئے بندے کو اٹھاون کہیں ڈاکٹر دی ڈاکٹری کہنی کہیں دی طب وچ کہنی کہیں دے علاج معالجے کہنی لیکن سیدنا عیسیٰ علیہ السلام ہاتھ پھیرے نہ احیی الموتى باذن اللہ اللہ دے حکم دے نال بسم اللہ پڑھ دے مردہ اٹھی باندھا علاوان شروع کر دینا بڑا معجزہ ہے کمال معجزہ ہے حیران کر دیون والا معجزہ ہے ان دے مقابلے دے اندر ساڑھے نبی کریم صلی اللہ علیہ وسلم دا معجزہ دیکھ ایک عورت یہ ہوا کہ سی میں توڑے واسطے ممبر بنوا دے وہاں اجازت ہے جی ہاں جاؤ دا درخت لئی دا درخت ہیندہ اون ممبر بنوائے اپنے غلام کو لو جرہ درکھان ہا لکڑ دا کام جان دا ہا ترائے سیڑیاں لا ممبر بنا کے لا دیتا گئے آج سعودی عرب جب ممبر یا سیڑیاں ڈھیر ہوئیں حیران تھیں دو سو وجہ کیا ہے جبکہ پیغمبر صلی اللہ علیہ وسلم دے ممبر یا سیڑیاں تا ترائے ہن وجہ ہون 7 سیڑیاں لگیاں لاجن 8 9 اصل پیارے پیغمبر باندیاں اتلے قدم تے جن صدیق دا دور خلافت آئے ہوئے کہ اتھا میری جرت بہاں جتا نبی بیٹھا او تلویں قدم دے تھی بیٹھن
جنن سیدنا عمر دا دور ہے ہوئے کہ میری کیا مجال، میں اون جاتے بان جیتا نبی بیٹھے یا صدیق بیٹھے، او تلویں تریجے قدم دے تھی بیٹھے، تے جنن حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ دا دور ہے ہوئے کہ انہیں کو اتو کر رکھا تلو بے قدم لو چا، میں اون جات نہیں باندھا، مانا کہ وڈیں دا احترام کرنا اے بھی ایک اسلام سکھیں دے سکوں ہی واسطے ممبریں یا سیڑیاں ود گن، ورنہ سیڑھی تو 3 ہن سیڑیاں۔ پیارے نبی علیہ السلام کو جلے ممبر پیش کیتا کہ آپ ممبر دے تے جلوہ افروز تھن تے کھجی دا مونڈ جرا پہلے ممبر دا کم دینا ہا رومن کھڑ گئے، ایمیں رونے جی میں انسان روندے۔ جیرے بندے کو حضرت عیسیٰ علیہ السلام ہاتھ پھیریں دے ہیں اٹھی باندھا ہا، توجہ کرے در جواب مطلوب ہے توڑا۔ جیڑے انسان کو ہاتھ پھیریں دے ہیں اٹھی باندھا ہا، انسان دے اندر این وجود دے اندر کہیں دور چ روح ہئی تو صحیح ہون کہنا ہئی موجزہ جو ہاتھ پھیرے نے روح والی ہے، یعنی اے روح دا محل تہا اندے کدیں روح پاتی تو ویندی ہے ولا ہوندے جو دوبارہ روح لوٹا دے ون ہے تو موجزہ کم، لیکن جن دے اندر کدیں انسانی نفس یا روح ہووے نا او کھجی دا منڈ محبت رسول چ روے اے انکل ود کے موجزہ ہے۔ ایسی نفس دے اندر آونجے کہ نباتی صفات بھی ہوون، حیوانی صفات بھی ہوون، انسانی صفات بھی ہوون اور عرفانی صفات بھی ہوون۔ عرفانی معرفت پہچان کہ میں کو کون چھوڑ گئے ان دی شخصیت اور حیثیت کیا ہے، اے نبات دے اندر اے کھجی دے مونڈ دے اندر آخرکار آپ اترین چپ کروئینے فرمیندن نہ کرویندہ چپ تا اے شے ساری زندگی روندہ رہے ہا بلکہ قیامت تک روندہ رہے ہا۔ اے کھجی دا مونڈ علاپ ہوئے اندے چ روح آونجے انسانی کیفیت چ رومن پے ونجے اے انکل ود کے موجزہ ہے۔ علمنا منطق الطیر وقت دا نبیہ بڑا موجزہ ہا، پرندے نال علیندہ ہا، جانورے نال علیندہ ہا، جننے تے حکومت کریندہ ہا۔ وَتَفَقَّدَ الطَّيْرِ پرندہ جو ہد کہنی وَمَا لِيَ لَا أَرَى الْهُدْهُدَ أَمْ كَانَ مِنَ الْغَائِبِينَ قبیلے یا بولیاں سمجھدہ ہا، قبیلی کو ڈٹھنے مستلقیتاً قائمتاً بقوائمہا الى العرشی کانڈ دے بھر قبیلی ستی پئی ہے، لتاں چارے آسمان دو ایمیں چاہتی پئی ہے جی میں دعا لے ہاتھ اٹھینن تے دعا پئی منگ دی اللہ پاک کولو اللہم انا خلق من خلقک لیس بنا غنن عن سقیاقا۔ سیدنا سلمان وقت دے نبی جرا جانورے نہ بولیاں سمجھدا این قبیلی دی آواز ہی سن گی دیس سمجھ گی دیس تے مار کے کوئی کہتی تسا ہون گھر جلو اساں ویند تے پیاسے بارش دی دعا منگن بارش ہون مل سی ساڑی دعا نال نہ بلکہ قبیلی دی دعا نال۔ رک کے تھوڑا جائیندو تے مزید بھی غور کر گن قبیلی چارے لتاں کڈے کیتی پئی ہے، سر قبیلی دا کیجرا وڈا ہے 5 کلو دا ہو سی سر، بھیجا ہوں دے چوکھا ہو سی، انسان دے سر اور بھیجے دے مقابلے چ قبیلی دا سر کتنا وڈا تے بھیجا کتنا وڈا، ہوں دا عقیدہ کتنا پختہ جو لتاں آسمان دو اللہ عرش تے رہندے الرحمن علی العرش استوا، اللہ عرش تے رہندے چھوٹے جے سر تے چھوٹے جے بھیجے علی قبیلی دا عقیدہ کتنا پختہ۔ تے دعا دے الفاظ دیکھو اللہم انا خلق من خلقک لیس بنا غنن عن سقیاک مفہوم اللہ بارش دے، حالانکہ قبیلی آکھیا جا سیدنا سلمان نبی دے طفیل سا کو بارش دے جا کائنا قبیلی دا عقیدہ ہاں جو اللہ بارش دیون والا ہے، نبی سلمان دے طفیل نہیں بلکہ ڈائریکٹ اللہ کو منگنے جرا اللہ نکی جی قبیلی کو سن گھندے تے تیری میری کیوں نہیں سندا اس ساڑی بھی سن دے ہوں اللہ کو پکاریا کر۔ عرض کرنا بیٹا میں علمنا منطق الطیر پرندے نال علامنا وڈی کمال ہے، وڈا موجزہ ہے سادہ نبی دے مقابلے سنن نبی داؤد شریف دے اندر بسند صحیح حدیث باغ دے اندر گن دیہات دے اندر آرابی دا خود تے پہنچن تے اٹھ دھرک دا آئے سونے دے قدمے
سر رکھ کے تے روون کھڑ گئے تے الاون کھڑ گئے تے سونے پیغمبر اونیاں گالی بھی سنین سمجھاں بھی ہیں ول پوچھنے من رب هذا الجمل این اٹھ دا مالک کتے سڈو سڈی جائے فرمائنے تیرا اٹھ یشت کی شکایت لینا پہ تیری جو کھویندہ تھوڑیں تے کم ڈھیر گھندیں تیرا اٹھ شکایت لینا پہ سمجھے پیغمبر صلی اللہ علیہ وسلم نال جانور لیندے ودن سیدنا موسیٰ علیہ السلام دا معجزہ لکڑ ماری نے اللہ دے حکم نال فضرب بعصاک الحجر پتھر دے وچوں فن فجرت من حسنتا عشرت عینا 12 چشمے پانی دے پتھریں دے وچوں چشمے پانی دے نکلن وڈا معجزہ ہے لیکن یاد رکھا ہے پتھریں دے وچوں چشمے نکلن قانون قدرت چ ہے پیا ہنے پتھریں جہا کہنا چشمہ ویسے پتھریں دے وچ چشمے ہوندے تے ہیں جتھاں سیدنا موسیٰ علیہ السلام نے لاٹھی ماریے چشمے 12 نکتے ہیں منکرین حدیث ہندو تے بھی اعتراض کرندن کہنا اتے مٹی لگی پئی ہی حضرت موسیٰ لکڑ نال ہٹائی جو ہے چشمے نکتے ہیں کیوں کہ این واسطے پتھریں دے وچوں چشمے تو نکل دے رہنن منکرین جھوٹ بولیندن ایک نکلے اب 12 چشمے کیوں نکتے ہیں معجزہ نبی دا وڈا معجزہ ہے زور دا معجزہ ہے این دے مقابلے چادرہ آپ نے پیغمبر صلی اللہ علیہ وسلم دا معجزہ دیکھ حدیبیہ دا میدان ہے جے کو اج کل شمیسی آدھے وے حدیبیہ دے میدان دے اندر امام الانبیاء صلی اللہ علیہ وسلم تشریف فرمائن لوگوں نے شکایت کی دیئے سارے کل پانی کہنی پیون دا وضو دا جانور پلاون دا پانی کہنی آپ نے فرمایا مشکیزے چیک کرو کہیں دے مشکیزے دے وچوں کچھ تھوڑا ڈھیر پانی لب پوے تا چاؤ مشکیزے چیک کیتے نے نچوڑ کے ایک چھوٹا جہاں برتن بھر کے این امام الانبیاء نے ایمیں انگلی وچ رکھن فن فجارت ہونے انگلی دے درمیان چوں پانی جاری تھی گئے انگلی دے وچوں فوارے پانی دے جاری تھی گئے پتھر دے وچوں چشمے نکلنا معجزہ تھا لیکن قدرت تے فطرت دے اندر موجود ہن پتھریں جو چشمے انگلی جو بلا چشمے کڑی نکھتے اے بڑا معجزہ ہے ان کو ود کے معجزہ ہے معجزات دے بارے سارا عقیدہ تو سا نوٹ کر گی دے ہون تھوڑا جہاں اگتے آؤ کہ جیرا سارے ہوتے الزام لایا ویندے او کر ہے الزام لایا ویندے سی اے معجزات دے منکرن منکر نہیں سارا عقیدہ ہے جو معجزات دا فائل اللہ ہے معجزہ اہل علم طلباء ماشاءاللہ علماء سمجھدن فائل اللہ ہے معجزہ زہر نبی دے ہاتھ تھی نے ہاتھ نبی دے اتے زہر تھی سی معجزہ پیچھو طاقت میری اللہ دی ہو سی دلیل غالباً سورۃ رات دے اندر ہے وَمَا كَانَ لِرَسُولٍ أَن يَأْتِيَ بِآيَةٍ إِلَّا بِإِذْنِ اللَّهِ کوئی زمین تے رسول معجزہ دکھا نہیں سکدا اللہ بِإِذْنِ اللہ جب تک اللہ دی پیچھو طاقت شامل حال نہ ہوئے نبی کو اگر پہلے پتا ہوئے ہا کہ میرے ہاتھ تے ایہو کچھ معجزہ ظاہر تھیون والا ہے پہلی دفعہ حضرت موسیٰ علیہ السلام سوٹی جو سٹی ہے نانگ بنی ہے تے حضرت موسیٰ دھروکڑی ماری ہے میاں دا بیٹا قرآن رہتے ہیں قرآن اسیں جو حضرت موسیٰ علیہ السلام ایجری دوڑ لئیے جو حقیقی نانگ ہے ولم یعقب قرآن دے الفاظن پچھتے موڑتے نہیں سی ڈیٹا متا ملیا ودا ہوئے اللہ نے فرمایا اے میرا پیغمبر لا تخف نہ ڈر سنعیدها سیرتها الاولا تو ان کو پکڑ اساں ان کو ولا ان سوٹی بنا دے سوں کمال ایمان پیغمبریں دا ڈر ہا جو دھرکدا ویندا ہا نبی وقت دا لیکن جلے آرڈر آئے تے روک گئے اتیں فوراً پکڑ گئے سی اللہ تیرا فرمان تا سچا ہے اندے کوئی شک کر سکتے ہیں نبی کو پتہ ہا جو میرے ہاتھ یہ کوئی تھیوانا لیول ڈریا کیوں مانا کہ نبی کو آپ کوئی بعض اوقات پتہ نہیں ہوندہ میرے ہاتھ معجزہ ظاہر تھی سی گرا سنعیدها سیرتها الاولا اللہ نے حکم دیتے والا او نانگ دوبارہ لاٹھی بن گئے سوٹی بن گئے نبی دا معجزہ اللہ دے طاقت نال ہوندے بغیر اللہ دی طاقت دے ظاہر نہیں تھی دا توجہ میری طرف سیدنا جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ
صحیح بخاری مسلم تے کثرت نال حدیث موجود ہے. ابا شہید تے احد دے اندر عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ. سیدنا جابر رضی اللہ تعالیٰ عنہ دی زندگی دے واقعات ڈھیر سارے ہیں. ایک واقعہ کہ سیدنا جابر رضی اللہ تعالیٰ عنہ جلے پیارے نبی علیہ السلام کو عین شہادت دے موقع تے شہادت دے بعد ماشاءاللہ فضیلت الشیخ مناظر اسلام شیخ الحدیث و تفسیر حضرت مولانا عطا اللہ آوان صاحب تشریف گھنن. میں یہ نکتہ آپ نے تے جرا الزام ہوں کو دھو تے کوشش کرے نا اپنی گال کلوز کرام. سیدنا جابر آدن قرضہ ڈیونا ابا شہید تھی گئے میں باغ جرا ہے ہوں کو ادا کرنے دی کوشش کی تھی ہے. کھجے دا پھل گھن گھنو جن جن قرضہ گھننے ایمیں لامیں سامیں چا کرو لم سم چا کرو اے سائران کھجے دا پھل توہاڈا تے قرضہ برابر تھی گیا. یہودیاں کہ اساں اپنے پیسے ہائی حرام کرنن اساں نہیں دیں دے اساں اے نہیں گھندے سا کو پورا قرضہ ادا کر. سفارش کروئی اس رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو آپ دی سفارش دا نتیجہ یہودی تاں زد چاگن انہیں کہ پتہ نہیں جابر رضی اللہ تعالیٰ دے سکیا یا نہ دے سکیا ان پیغمبر دا دے سک دے او تاں زد چاگن انہیں کہ اساں گھن کے راسوں. رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جابر وانج پھل چون ویریٹیاں آنج کر کھجور جاں قسمہ ہو جانا ہر ویریٹی دی الگ ڈھیری بنا. سیدنا جابر رضی اللہ تعالیٰ عنہ ہر ویریٹی دی ڈھیری بنا کے پیغمبر صلی اللہ علیہ وسلم کو اطلاع دیتے ہیں آپ تشریف گھنین. ایک چھوٹی ڈھیری دے باہروں پیغمبر صلی اللہ علیہ وسلم نے راؤنڈ لا کے برکت دی دعا کی دی ہے. فرمایا نے سڈ قرض گنن والے کو ہن دیون شروع کر دے. سیدنا جابر رضی اللہ تعالیٰ عنہ دیندا گئے تے وہ گنتے ڈھیری مکانے چ نہیں آئی. کم و بیش وہ سات مد دا حساب ہوندے جو میرے اندازے دے مطابق کم و بیش انہیں 75 من قرض بندا ہا وہ 75 من ادا تھی گئے اجاں ڈھیری مکی کہنی. سارے کو دیون دے بعد حتیٰ کہ گھر بھی والا چاہ گئے 30-35 من دے قریب گھر ری چاہ گئے. جیرے یہودی آدھے ہن جو یہ پینڈ اساں گنوں سارا قرضہ تے سارا ضائع تھی وے تھی. ہن پیغمبر صلی اللہ علیہ وسلم دی دعا دی برکت نال اللہ نے پیغمبر دے ہاتھ تے معجزہ ظاہر کیتے. اینجا معجزہ ظاہر تے جو انہیں دے قرضے بھی لہ گن تے نال اپنے گھر بھی چاہ گئے. تے ایک سیرت دی کتاب چندے جو حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ منگ گدی ہے جو برکت علی پینڈ دی لپ میں کتے اچا تھیلے سٹی اس پینڈو برکت علی تھیلے سٹ کے کھاندہ رہ گئے. ان کو ہدایات جی میں ملن کہ تھیلے چ ہاتھ پا کے کڑھنیے پینڈ تے تھیلے کو پٹھا کر کے چھنڈکنا کہنی تولنا کہنی ساری پینڈ کڑھنی کہنی. کڑھیندہ رہ گئے تے کھندہ رہ گئے تے یاریں دوستیں کو کھویندہ رہ گئے تے خاندان دے لوگوں کو کھویندہ رہ گئے. پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی زندگی چوہا پینڈ دے چاند دانے مکے کہنی. سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ دے دور خلافت دے اندر 2 سال 3 مہینے 11 دیں اوہ پینڈ نہیں مکی جو کھاندہ رہ گئے تے کھویندہ رہ گئے. حتیٰ کہ سیدنا عمر بن الخطاب رضی اللہ تعالیٰ دے دور خلافت 10 سال کھاندہ رہ گئے تے کھویندہ رہ گئے نہیں مکی پینڈ. سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ دے دور خلافت 12 سال پینڈ کھاندہ رہ گئے تے کھویندہ رہ گئے مکن چ نہیں آئی. منے دے من تے ٹنے دے ٹن ایک ہوں تھیلے دے وچوں اللہ دے پیغمبر دا معجزہ کھجور مکن چ نہیں آئی. جنن شہید تھے سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ شہادت علی لوہار بھگدڑ جو مچی ہے سبائی آئے ہوئے ہن حالات خراب تھن حالات دی سنگینی دی وجہ تو حالات دے اندر جو شامل تھے بنجے دے اندر سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ دے میرا اوہ تھیلا پینڈ اللہ رول گئے. وڈا ارمان ہا عثمان شہید تھے رضی اللہ تعالیٰ نال اے بھی کوئی چھوٹا ارمان نہ ہا جو پیغمبر دا دیتا ہویا توشہ دان تھیلا پینڈ برکت میرے کو لگئی. پیارے بھائی اے معجزہ ہے. پیغمبر صلی اللہ علیہ وسلم ایک پیالہ پینڈ دا ہوئے بلکہ ایک پیالہ کھیر دا ہوئے پلاوین 70 یا 80 اصحاب صفہ